تو موڈے تو قلم کر دے جدن نا پاک ہاتھ کہندا تیری دستار تک پہنچے اور سنے منصف کھڑا ہووے ملک سارا سلامی لئی ملک سارا سلامی لے راز بھائی سنے منصف کھڑا ہووے ملک سارا سلامی لئی زنجیراں دی دھمک کو جس طرح دربار تک پہنچے مہربانی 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 زنجیراں دی دھمک کو جس طرح دربار تک پہنچے کوئی اور تدبیر پیدا کر صبح ہوور تو پہلے ہی رعایا دی رہائی دی خبر سردار تک پہنچے مہربانی رعایا دی رہائی دی مہربانی خبر سردار تک پہنچے تدبیر کیڑیے بدردی وط لڑائی لڑ تو وط شمشیر پیدا کر بدردی وط لڑائی لڑ تو وط شمشیر پیدا کر مدد نو آسماں اترے کوئی تدبیر پیدا کر لکیراں دے فقیراں دی کدا تقدیر نہیں بدلی مہربانی لکیراں دے فقیراں دی کدا تقدیر نہیں بدلی تو خالق دی رضا مان کے تے خود تقدیر پیدا کر مہربانی تو خالق دی رضا مان کے تے خود تقدیر پیدا کر مہربانی بھائی جتھاں اج تائیں نہیں دے ہویا اتھاں کئی سج بھر جامن جتھاں اج تائیں نہیں دے ہویا مہربانی اتھاں کئی سج بھر جامن ٹڈانے دی چمک جتنی فقط ایک دھیر پیدا کر مہربانی مہربانی ٹڈانے دی چمک جتنی فقط ایک دھیر پیدا کر کوئی نہ کوئی جنم لیندا ہے یزید ار دور دے اندر کوئی نہ کوئی جنم لیندا ہے حج صاحب یزید ار دور دے اندر جتھاں کوئی کربلا ویکھے ادا شبیر پیدا کر مہربانی مہربانی کوئی نہ کوئی جنم لیندا ہے یزید ار دور دے اندر جتھاں کوئی کربلا ویکھے ادا شبیر پیدا کر اور شعور ہووے تے کر سکدا ہے تو دشمن نو غلام اپنا شعور ہووے تے کر سکدا ہے تو دشمن نو غلام اپنا مگر پہلے زبان در تو تاثیر پیدا کر یہ آب چشم ہے قطرہ سمندر دے تقابل وچ تو سنگو خشت دی یا کھچ امن کوئی نیر پیدا کر مہربانی آکے بھائی جی جی ہاں جی ہاں جی میں بالکل گدڑ دے بڑے خلاف ہیں جڑے سانبیے گدڑ نشی بن دے فرمائش ہے حاجی نعیم صاحب دی جڑے سانبیے گدڑ نشی بن دے بری نسل خون پیوائی نہیں بچے شین دے لاغریوں میں پہ کانڈ دین دے مردیاں تائیں کام دیسیا امن حیاتی بھر ایک نکتہ ذہن تلائی نہیں بندے مراد دے دشمنی مول لائے لائیں چتو مفت سجوڑ بنائیں مہربانی امن صاحب یہ مقرر کرے نہیں دی نظر مڑ کرے ضرور جناب ضرور مہربانی جڑے سانبیے گدڑ نشی بن دے بری نسل خون پیوائی نہیں مہربانی بچے شین دے لاغریوں میں پہ کنڈ دین دے مردیاں تائیں نہیں
اور کم دیس یا امن حیاتی بھر ایک نقطہ ذہن تو لائی نہیں کیڑا بندے مراد دے دشمنی مول لائے لئی چتو مفت سجون بنائی کیوں ایک اور گل بھی شاہین دا اڈنا منزل تائیں آکے بھائی چنگا شوق شہادت گننا گند کھامون کان دے جرم چ نہیں ہوتی نسل دی عادت گننا مہربانی شاہین دا اڈنا منزل تائیں چنگا شوق شہادت گننا گند کھامون کان دے جرم چ نہیں ہوتی نسل دی عادت گننا اور بندے مراد دی جتیاں پوجن نو میں امن سعادت گننا چتو سجن نو سوت کے سو تھاروں ٹوٹے کرون عبادت گننا مہربانی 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 چنگی نسل دا خون تا کنڈ مگر ہوئی ان سنگت دے دھومنے دھو پیندا ہے میسج ان اپنے چنگی نسل دا خون تا کنڈ مگر ہوئی ان سنگت دے دھومنے دھو پیندا ہے بریائی دی جاتے نیکی دا ہتھوں دے من درس کھلو پیندا ہے اور جی میں سور دا کرن شکار آلا چاہ امن حرام دی بو بیندا ہے بے غیرت سنگت چ رل رل کے بندہ آپ بے غیرت مہربانی مہربانی چنگی نسل دا خون تا کنڈ مگر ہوئی این سنگت دے دھومنے دھو ویندا ہے بریائی دی جاتے نیکی دا ہتھوں دے من درس کھلو ویندا ہے تے جی میں سور دا کرن شکار آلا چاہ امن حرام دی بو ویندا ہے بے غیرت سنگت چ رل رل کے بندہ آپ بے غیرت ہو ویندا ہے مہربانی اور میں ایک دوڑ سنا ہونا چونکہ میں اس حوالے نال کہ میں پادھی ہاں استاد جی تسی ایک سنائے